زادی تیرا ویر حسین جاندہ پیائی میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں سیدزادی سینے دے نال لگ گئی ہے اے سینے دے نال لگ گرد کر دیئے شالا بچھڑنا ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا اے شالا بچھڑنا ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا اپنیاں پینا دے نال پیار کرنے والی ہو اپنیاں پینا دے سر دے تے شفقت دا ہاتھ رکھنے والی ہو اپنیاں پینا دے نال محبت کرنے والی ہو سیدہ زینب والوی ویکھو سیدہ زینب ہاتھ بن گرد کردیاں نے ویرا جانا پیاں ویرا باس بھی ٹر گیا ہے علی اکبر بھی مڑ کے نہیں آیا علی اصغر بھی ٹر گیا ہے میرے اونو محمد بھی ٹر گئے نے اے میرے شہزادی اونو محمد بھی ٹر گئے نے میں شہزادہ قاسم سے سیرے دیاں لڑیاں کربلا دی تفدیرے دی اندر رڑدیاں ویکھیاں نے میں علی اکبر دی لاش دی بے حرم دی ہوندی ویکھی ہے میں علی اکبر دے جسم دے لاش دے ٹکڑے ہوندے ویکھے نے علی اصغر دے حلق وچ تیر چلیا ویکھیا ایتھے ماما دے پتر نکے جے بچے دے پیر وچ کنڈا لگ جاوے پتر نو درد ہوندا جاوے ماما نو ساری رات نہیں کرنی ہوندی وائے علی اصغر جدوں تیرے حلق وچ تیر لگا ہوئے گا شہر بانوں تے کی گزری ہوئے حلق میں جو تیر لگا ہے پھر اے کر کے رب کی بارگاہ تو چکی آئے عرض کی تھی مولا ویکھ لے حسین نے کچھ نہیں بچایا یا اللہ میرے علی اصغر دی قربانی قبول فرما لے یا اللہ جی میں تو راضی ہے حسین ان جائی راضی ہے حسین میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں سیدزادی سینے دے نال لگ گئی ہے اے کہندی ہے ویرا تمہیں جانا بھی آئے ویرا ہن تیرا ہی سہارا سی تمہیں جانا بھی آئے ویرا کوئی پیغام ہوئے ویرا کوئی بات ہوئے میرے نال کر لے آپ نے فرمایا سیدزادی ہے ایک کوئی بات ہے اور جدوں کل مدینے جائیں اور جنہوں کربلا بعد مدینے جائیں گی اے میرے نانے دے روزے تے جا کے رو کے سلام عرض کری اے نالے عرض کری نانا اے نانا او حسین جدی سواری بنداری آئے اے نانا او حسین جنہوں خطبہ چھڑ کے سینے دے نال لونا رہے آئے اے نانا او حسین جدی خاطر سجدے لمبے کھڑتا رہے آئے نانا آج اس حسین نے کمبا تیرے دین دا قربان کر سکتا ہے واہ آقا حسین تیری شان تو قربان جاوا اوہ کونے میں کمبے لٹوں دائی جی میں حسین لٹایا سیدہ زینب کو اجازت لئی ہن میرا امام چلدا اپنی بیوی سیدہ شہر بانو دے کول آئے دیگر بیویاں بھی موجود نے شہر بانو دے خیمے میں آئے فرمایا شہر بانو حسین جاندہ پی آئی حسین سجنہ ایک بات یاد رکھی سیدہ شہر بانو بادشاہ دی بیٹی سی لیکن جدو حسین دی نکاح وچ آئی پھر ساری عمر حسین دی نکرانی بن گئی گزاری میرے امام آئے فرمایا شہر بانو حسین جاندہ پی حسین میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں شہر بانوں دے کولے آئے نے
فرمایا شہربانو لے پھر حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن عید مبارک خوشی جس دن پھر ملیں گے اے شہربانو ہن حسین جاندہ بھی آئے اے سیدزادی اے سیدہ شہربانو ہاتھ بن کے کھڑیاں ہو گئیاں نے عرض کی تھی آقا ایک بات کہنا چاہنی ہوں ایک عرض کرنا چاہنی ہوں فرمایا شہربانو کی کہنا چاہنی ہے عرض کی تھی آقا میں ساری عمر تیری نگرانی پھڑ کے رہی ہوں آقا کدی پانی منگیا ہوئے میں دین وچ دیر کیتی ہوئے آقا کدی کھانا منگیا ہوئے اے شہربانو نے کدی دیر کیتی ہوئے آقا کدی کوئی کام آکھیا ہوئے اے شہربانو نے کدی دیر کیتی ہوئے آقا مینوں معاف کر دیا آقا اپنی اس نگرانی نو معاف کر دیا سیدہ تیرا نانا نبی بھی سخی ہے تیری ماں فاطمہ بھی سخی ہے تیرا پاپا علی بھی سخی ہے تو سخیاں کی اولاد سیدہ دیا منو معاف کر دیں آقا حسین دیا آنکھوں میں آنسو آ گئے فرمایا شہربانو میں تینوں معاف کیتا ہے تیرے کو غلطی کوئی نہیں ہوئی حسین تیرے تے راضی ہے راضی جاندہ پیا میرے حسین چلن لگے شہربانو ہاتھ بن کے قدمہ وچ بیٹھ گئی آنے سجنہ قدم جاؤ کے جڑا سوال کیتا ہے عرض کیتی آقا پہلوں تسی کرو جان لگنا منو فرمونا سیدزادی ہے میں فلاں جگہ کام جا رہی ہوں میں تھوڑی دیر تو بعد واپس آواں گا آقا میں انتظار کرنا میں دروازہ بند کر کے کنڈی نہیں لاؤنی کتے حسین آکے کنڈی کھڑگا کے انتظار نہ کرنا پوے آقا پہلوں جاندے سی مڑ کی آ جاندے سی ہن دسو جاندے پہ مڑ کے کدوں آگے آقا ہن دسو جاندے پہ مڑ کے کدوں آئے آگے آقا حسین دی آنکھوں میں آنسو آ گئے فرمایا سیدزادی ہے ہن کنڈیاں لا لئی حسین کدی نہیں آئے حضرات آقا حسین شہربانو نے میری اجازت نہیں ہن چل دے اپنے 16 سال دے جوان پتر 16 سال دے جوان پتر امام علی مقام اپنے پتر زین العابدین دے کولے آئے سجنہ میں کیویں بات بیان کرا اے سیدزادہ اٹھ دائے جسم کمزور ہے بیمار اٹھ دائے ڈگ پین دائے اٹھ دائے ٹھے پین دائے باپ نے پکڑے آتے پتر نو سینے نہ لانے اپنے پتر نو سینے نہ لا کے فرمایا بیٹا میرے تو بعد اس قافلے دا سپاہ سالار تو ہے پتر اینا سیدزادیاں دے پردے دا خیال رکھی ویکھی اے اس ماں دیاں بیٹیاں نے اے اس ماں دیاں بیٹیاں نے جے دے سر دا ننگا وال کائنات کسے شے نے نہیں ہو ویکھیا اے فاطمہ دیاں بیٹیاں نے انہاں دے پردے دا خیال رکھی سجنہ فرمایا پتر شہربانو نو روڑ نہ دے اپنی پھپھی سے روڑ نہ دے
سغرا روڑ نہ دے سکینہ نو روڑ نہ دے تینو پتہ ہے میں سکینہ نال کتنا پیار کرنا فرمایا پتر شہربانوں نو روڑ نہ دویں زینب نو روڑ نہ دیویں سکینہ نو روڑ نہ دیویں حوصلے نال چپ کرا دیویں اگیوں سید نے جڑا جواب ارشاد فرمایا اگیوں کی عرض کیتی تڑپ جائے گا عرض کیتی ابو جی ماں روے گی میں چپ کراواں گا اے پھوپھی روے گی میں چپ کراواں گا ابو جی سغرا روئے گی میں چپ کراواں گا سکینہ روئے گی میں چپ کراواں گا ابو جی مینوں دسو جدوں میں رواں گا مینوں کون چپ کرائے گا ابو جدوں میں رواں گا اپنے بچیاں نال پیار کرنے والیا کدی حسین دے بچیاں دے بارے نہیں سوچی ابو جی سب قربان کروا چھڑے لے منو کیوں بچایا ہے فرمایا پتر تیرے تو قیامت تک حسین دی نسل چلے گی فرمایا پتر اس قابل دا شفا سرار تو ہے لوگوں میرے امام صاحب نو مل کے تیار ہو کے جڑے ویلے سکینہ والا نظر پئی 6 سال کی سکینہ تے نظر پئی پکڑ کے سینے نہ لا لیا ابو جی سب ٹر گئے نے تسی بھی چھڑ کے جاندے پے ابو جی مینوں یتیم کر کے جاندے پے سجنا ایک بات یاد رکھی میرا امام کربلا دا دولہ بن کے گھوڑے تے سوار ہون لگا رکاب وچ رکھیا پیر اکھاں وچ آنسو آئے میرا امام داڑا مار مار کے رویا میرے امام نے ایک گل یاد آ گئی مدینے دی گل یاد آ گئی سیدہ زینب نے عرض کی تھی ویرا کیوں پیا رونا ہے ویرا کیوں پیا رونا ہے میرے امام نے کی جواب دیتا میری ہمشیرہ میں سوا سے رونا پیاوا جدو نبی والمراج چلے جبریل براق تھمایا نبی والمراج چلے جبریل براق تھمایا علی والخیبر چلے نبی آپ سوار کرایا ہن کوئی نہیں رہ گیا رکاباں پکڑن والا جد بار حسین آیا ہن کوئی نہیں رہ گیا باغا پکڑن والا جد بار حسین آیا اے خیمے جو بی بی زینب نکلی جنہیں منہ تے پردہ پایا اے پکڑ لگام کہن لگی لے بے چھتی امڑی دیا جایا میرے آقا حسین گھوڑے تے سوار ہوئے ایک نظر مدینے وال ویکھیا نانا ویکھ لے تیری امت میرے خون دی پیاسی ہو گئی ہو تیرا کلمہ پڑھنے والے تیرے دوتے نو شہید کرنا چاہنے حضرات عرض کی تھی نانا
ویکھ جو حسین نے کچھ نہیں بچایا یہ بچایا ہے تو تیرا دین بچایا ہے حضرات خدا دی قسم گل سن کے تڑپ جاؤ گے اپنی بچیاں نال پیار کرنے والیو اور ذرا منظر دیکھنا تصور کرنا میرا امام گھوڑے تے سوار ہو کے چلن لگا آپ نے فرمایا سوار یہ چل سوار یہ چل سواری نہیں چل دی بھئی میں کیویں منظر بیان کرا تاریخ کی دس دی ہے فرماؤندے نے سوار یہ چل سواری نہیں چل دی پئی سواری اڑی پئی کر دیئے میرے امام نے فرمایا سواری یہ چل عباس سواری اڑی نہیں ہو کی تھی علی اکبر واری اڑی نہیں کی تھی شہزادہ قاسم واری رکی نہیں عباس واری رکی نہیں اونو محمد واری رکی نہیں ہن رکی کیوں پئی ہن چل دی کیوں نہیں پئی اے سواری نے عرض کی تھی یا اللہ مینوں زبان دے دے میں حسین نال گلاں کرنیاں چاہنی میں حسین نال گلاں کر لواں اللہ نے سواری نو زبان عطا فرمائی ہے اے سواری رو کے کہندی ہے حسین مینوں پیا کہنا ہے میں کدی نہ رک دی اے سواری تو کیوں پئی رکھنی ہے اے سواری کہندی آقا میں کیویں جاواں سامنے خیمے ول ویکھو میرے آقا حسین دی نظر خیمے ول پئی ہے اے میرے آقا حسین دی نظر خیمے ول پئی ہے اے ننی سکینہ خیمے دے پردے دے وچوں اشارہ بھی کر دی ہے اوے کوڑیا نہ جاویں نہ جاویں چاچو عباس نو لے کے گئے واپس نہیں لے کے آیا علی اکبر نو لے کے گئے واپس نہیں لے کے آیا اونو محمد نو لے کے گئے واپس نہیں لے کے آیا ہن بابا ہی بچے آئے سارے نو لے گیا لے کے نہیں آیا ہن ایک بابا ہی تے بچے آئی میرے آقا حسین گھوڑے تو نیچے تشریف لے کے آئے سکینہ نو پکڑیا سینے نہ لایا فرمایا سکینہ پتر تینو پتہ ہے حسین نو جانا ہی پینا ہے سکینہ دا سوال سنو بچیاں باڑے اور تڑپ جاؤ گے سکینہ کے لی بابا جدوں کدی رات نو بے چینی ہوئی مینوں نیندر نہ آونی میں تیرے سینے نہ لگ کے سو جانا مینوں نیند آ جانی مینوں سکون مل جاندا سی بابا ہن جانا پیا مینوں دسو سکینہ کیدے سینے نہ لگے خدا دی قسم ہمت نہیں پہ رہی ہے کہ چلن دی میں کی کرا میرے آقا حسین چلے بزرگوں میدان کربلا وچ آئے فرمایا یزیدیو پہلے آپ ہی خط پا کے سانو سدے آئے سانو خط پا کے سدے آئے آپ ہی میرے خون دے پیاسے بن گئے ہو انہوں نے آکھیا حسین بیعت کر لے یا جنگ کرنے واسطے تیار ہو جا میرے آقا حسین نے طویل خطبہ ارشاد فرمایا یزیدیو اس حسین کو قتل کرنا چاہتے ہو شہید کرنا چاہتے ہو جے دی سواری نبیوں دا تاجدار بڑھدا رہا ہے اس حسین دے خون دے پیاسی ہو
جنہوں نبی نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ، جڑا جنتی نوجوانہ دا سردار ہے۔ آپ نے خطبہ اس واسطے سے ارشاد فرمایا تاکہ کل قیامت دے دن یزیدی اے نہ آکھن یا نبی تو آڈے نواسر سانو محلت نہیں سی دیتی، آپ نے آخری محلت دیتی تاکہ کل میرے نانے دی بارگاہ شکایت نہ کرنا۔ حضرات آپ نے فرمایا حلے بھی وقت توبہ کر لو، انہوں نے کیا حسین نہ یا بیعت کر یا جنگ کر، آپ نے فرمایا بیعت کرنی ہوندی میں کنبہ قربان نہ کردا، بیعت کرنی ہوندی میں کنبہ قربان۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ مگر خدا کی قسم کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔ اے میرے امام گھوڑے تے سوار ہوئے نے، آپ نے تلوار کٹی ہے، آپ نے فرمایا آ جاؤ لاندیو میرے مقابلے وچ آ جاؤ۔ حضرات محترم میرے آقا حسین نے تلوار ہوا دی اندر لے رائی ہے، آپ کوفیاں دیاں صفحہ دی اندر ڈر گئے نے، ادھروں بھی تلوار چلاؤں دے نے، ادھروں بھی تلوار چلاؤں دے نے، اے تلواراں دے وار کر دے پے نے، اے کوفیاں نو مولی گاجر دی طرح انہاں دے سر نالوں جدا کر دے پے نے، اے واصل جہنم پہ کر دے نے، اے سجنہ واصل جہنم کر دیاں علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اے شمر کہن لگا کوفیو اوے کل سن لو، اے نہ سمجھنا حسین 3 دن دا پیاسا ہے، اے حسین 3 دن دا بھکھا ہے۔ اوے ایک بات یاد رکھیا جے، اے دیاں رگاں وچ اس علی دا خون ہے جڑا خدا دا شیر بن کے آیا۔ ایدیاں رگاں میں اس علی دا خون جڑا خدا دا اینو پیاسا 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، او لوگو 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، اے پھر بھی ود جانا دیتیاں میرے غازی شیر جوانا۔ میرے امام نے تلوار کٹی ہے، اے شمر کہن لگا کوفیو بے شک اسی تعداد وچ بہت زیادہ ماں، اے کلا حسین دے مقابلے تے نہ جایا جے، کہ کلا گیا یزیدی مک جان گے، حسین نہیں مکے گا، اے حسین ساڑھے تو نہیں ساڑھے تو جت جائے گا، اے اسی سارے مک جاواں گے، حسین جت جائے گا۔ اے کلا نہ جاؤ، یک بارگی دے نال حملہ کرو، اے اکٹھے ہی حملہ کرو۔ حضرات محترم میرے امام تے تلواراں دے نال حملہ کیتا گیا ہے، اے تیزیاں دی بارش کیتی گئی ہے، تیراں دی بارش کیتی گئی ہے۔ سجنا میں کتاب دے اندر پڑھیا ہے، آپ نو 33 زخم نیزیاں دے لگے نے، اے 34 زخم 34 آپ دے جسم دے کٹ تلواراں دے لگے نے، اے 40 جسم دے اندر سراخ 40 جگہ آپ نو تیر مارے گئے نے، جسم دے اندر 40 جگہ آپ نو تیر مارے گئے نے۔ حضرات محترم تلواراں پہ لگ دیاں نے، اے سیدہ زینب خیمے وچوں ویکھ دیاں نے، کہندیاں نے لان دیو میرے ویر نو نہ مارو اے لان دیو میرے ویر حسین نو نہ مارو، اے ننی سکینہ بھی کہندی اے لان دیو میرے بابل نو نہ مارو، اے میرے بابے نو نہ مارو۔ زینب کہندی اے ویرا
اے زینب بہن تیرے تو قربان. آپ نے اشارہ کر کے فرمایا زینب نانا اپنے پردے دی بے حرمتی نہیں کرنی. تو سیدزادی ہے, تو فاطمہ دی بیٹی ہے, اپنے پردے دی بے حیائی نہیں کرنی, بے پردہ نہیں ہونا, اپنے پردے دا خیال رکھنا ہے. حضرات محترم سیدہ زینب خیمے دے اندروں منظر ویکھ دیاں پیاں نے. اے جڑے ویلے آقا حسین نو تلواراں دے وار لگے نے, اے میرا امام گھوڑے تو تھلے زمین تے تشریف لے کے آئے نے, زمین تے آ گئے نے. اے تلواراں دے وار کیتے گئے نے, اے نیزیاں دے وار کیتے گئے نے. حضرات محترم ایک لان دی خولی اگے ودی آئے, اے جدیدی اس آپ دے سینے تے سوار ہو گیا ہے. آپ نے تکا دے کے تھلے سٹیا ہے. آپ نے فرمایا لان دیا اس نورانی سینے دے پیر پیا لونا ہے, اس سینے دے سوار پیا ہونا ہے. او جنہوں نبی حضرت تاجدار چمداری آئے, او جنہوں علی چمداری آئے, جنہوں فاطمہ چمدی رہی ہے, آج حسین دی اس سینے دے سوار پیا ہونا ہے. حضرات محترم آقا حسین دے سینے دے سوار ہو آئے. آپ نے تکا دے کے تھلے سٹی آئے. ادھر مؤذن نے اذان پڑھی ہے, اللہ اکبر اللہ اکبر. لوگ مؤذن نے اذان پڑھی ہے, ادھروں اذان دی آواز آئی ہے. آپ نے فرمایا کیڑی اذان ہے, کیڑی نماز دا ویلا ہے. جدیدیاں آکھیا حسین زور دی نماز دا ویلا قریب ہے, اے زور دی اذان پئی ہوندی ہے. آپ نے فرمایا لانتیو میری جان دے دشمنوں, او میرے خون کرن والیو, او ایک گل سن لو, او دو گھڑیاں دی مہلت دے دیو. حسین رب دی بارگاہ دی آخری سجدہ کر لین دو, ادھی آخری سجدہ کر لین دو. میرے امام نے نماز نہیں دی ہے, نالی اکھاں وچ آنسو جاری نے. میرے امام نے نماز نہیں دی ہے, سر سجدے دی اندر گیا ہے. سجنا جڑے ویلے سر سجدے دی اندر گیا ہے, اے ظلم دا خنجر اٹھی آئے, اے ظلم دی تلوار اٹھی ہے. ایک خولی لانتی نے اگے ود کے, اے یزیدی نے اگے ود کے آقا حسین نے گردن تے خنجر چلایا. سجنا اے گلاب دیاں پتیاں نالوں نرم و نازک گلا ہے, اے ریشم نالوں نرم گلا آقا حسین دا ہے. اس لانتی نے اگے ود کے اپنے اگے ود کے خنجر چلایا ہے. آپ دا سر تن نالوں جدا کرن لگا ہے. اے خیمے وچ کوہرام برپا ہو گیا. سیدہ زینب کہندی او لانتیا میرے ویر نو چھڈ دیو, او لانتیا میرے ویر نو چھڈ دیو. لیکن لانتیاں نو ترس نہ آیا, اونا تلوار ماری ہے, خنجر چلایا ہے. آقا حسین دا سر تن نالوں جدا ہو گیا ہے. انا للہ و انا الیہ راجعون. آقا حسین نے سانو ایک پیغام دیتا ہے. آقا حسین نے کنبہ قربان کر کے, اے حسینیت ایک نظریے دا نام ہے, ایک سوچ دا نام ہے, ایک فکر دا نام ہے. آقا حسین نے سانو پیغام دیتا ہے, اوے آن والیو میرے غلاموں, آن والیو قیامت تک آن والیو حسینیوں, ایک بات یاد رکھیا جے, جدو اسلام دے مشکل ویلا آوے, جدو دین دے مشکل ویلا آوے, پھر اپنے کنبیاں نو نہیں بچاونا. نہ 18 سال دا علی اکبر بچاونا ہے, نہ علی اصغر بچاونا ہے, نہ زمینہ جائیداداں بچاونیاں نے. ایک بات یاد رکھیا جے, اور جدو دین دے مشکل ویلا آئے گا سارا کچھ لٹا دینا ہے, بچاونا کچھ نہیں. جے بچاونا ہے مصطفیٰ دا دین بچاونا. جے بچاونا ہے تو مصطفیٰ دا. حسین سانو پیغام دے گئے, جدو دین تے مشکل ویلا آوے, پھر بچاونا ہے